پاکستان پیپلز پارٹی بلوچستان دے رہنما تے سابق وفاقی وزیر میر چنگیز خان جمالی آکھے جو آمڑا لے الیکشن اچ پیپلز پارٹی وفاقی سمیت چارے صوبے اچ حکومت بڑے سی الیکشن 2018 دیاں تیاریاں دے سلسلے اچ ضلع صحبت پور اچ مختلف سیاسی پارٹیاں دی طرفوں جلسے تے سیمینار منعقد کیتے وینے پن اس سلسلے اچ پیپلز پارٹی صحبت پور دے شہر حمید آباد اچ جلسے عام دا انعقاد کیتے جلسے گاہ پجن تے لوکاں پارٹی رہنماواں دا پھلاں دے ہار پوا تے استقبال کیتا جلسے تو پیپلز پارٹی دے صوبائی رہنما میر احمد نواز کھوسا ظہور احمد لشاری تے سابق وفاقی وزیر میر چنگیز خان جمالی خطاب کیتا ای موقع تے میر چنگیز خان جمالی دا آکھنا جو آئندہ الیکشن اچ وفاق سمیت چارے صوبے اچ حکومت بڑے سوں انہاں کہا جو نواز شریف تے تنقید کریں جویں آکھیا جو میاں صاحب کتھا گئی تہاڈی بلوچستان دی نون لیگ آصف علی زرداری دی حکمت عملی بلوچستان کو پی پی دا گڑھ بڑھا دیتے انہاں کہا جو جدہ نواز شریف تے مصیبت آندی ہے تا او کدے لندن تے کدے سعودی عرب مدد گھنن بھج ویندن ہن انہاں کو کتھے بھی جائے پناہ کہنا مل سی بلٹن فی الحال اتنا ہی بلا مل دو اگلے بلٹن کچھ مزید خبراں تے اپڈیٹس نال دیکھ بیرو سیف نیوز